محمد بلند کر صلوات او کوفے دے یتیمہ کو پالن والا علی دے یتیم کوفے تماچے جھلیں دے رہے اجرکم اللہ سمجھ گئے جو میں کہ پڑھنا چاہتا غیرت علی قوم اون دربار چ رسیاں پا کے گھنن مسلم دے یتیمہ کو جتا نانا علی بہندہ ہا چھوٹے چھوٹے سید ہتھاں چ رسیاں بھرا پے دربار ایک ایک دے چہرے دو مسلم دے یتیم دے دن متا کوئی آکھے انہا غریب سیداں کو چھوڑ دے انہا دا کیڑا جرمے اے دے بے ضمیر ہانی دربار چ باہن والے کہیں نہیں آکھا انہا غریب سیداں کو چھوڑ دے حقل ماریس دروغے کو آدھے اے ہن میرے دشمن دی اولاد انہا کو گھن ونج زندان کو جگالی دا خیال کریں لا تطعم ہما ولا تشرب ہما انہا کو کڈہاں ٹھڈھا پانی نہ دیویں انہا کو نرم غذا نہ دیویں انہا بھیراما کو اس زندان چ سماویں جتا ہوا نہ لگ دی ہوئے انہا بھیراما کو مٹی تے سماویں انہا کو اتھا سماویں جتا چراغ نہ ہوئے میرا محترم اللہ نہ کرے کوئی جوان زندان چ ونجے زندان چ وڈے وڈاں دے حوصلے مک ویندن پچھو رشتہ دار ملاقاتاں تے ویندن کوئی کھانے گھن ویندے کوئی پھل گھن ویندے ترسلی دے کے آدن گھبراویں نہیں کوشش کریں دے پہیں جلدی وطن تے آ ویسیں میں کیڑی غربت پڑھا عباس دے بھنے جا دی دوئے مسلم دے یتیم زندان چ ہک بے دے گل چ بہی چا پہ دیان ایک بے کل پوچھ دیان سا کوئی ملن آسی سادتا ماما عباسی کس گئے اکبر کس گئے مرحبا مرحبا شلا دنیا دے غم مجھ کدان نہ روو علماء فرمے دن پورا سال زندان چ رہیے رقیہ دی جوڑی وہ میری قوم دا غیرت مندہ آپ ڈسا جڑے پورا سال خشک روٹی کھان دے رہے ہومن گرم پانی پین دے رہے ہومن مٹیاں تے سم دے رہے ہومن زندان چ ہوا نہ لگ دی ہوئے انہاں سیدان دی حالت کھیڑی آئی گزردیاں عید دی رات آ گئی ہے حافظ حسنین علی پورا لے پڑھ دیاں ہر کہیں خوشیاں منائیں ہک دوے دے گھر عیداں دیتیاں رقیہ دے بچڑے زندان چ بھوکے رہ گئے اجرکم اللہ ایک دیوار چھوٹا شہزادہ وڈے کو آدھے ویر اساں زندان چ مر ونجنے وڈا آدھے سڈا ریحہ جو کوئی نہیں آدھے آج میں دروغے کو ڈسیں دا اساں کون ہے بھیرا آدھے متا تماچے ماری شہزادہ آدھے مار گنے تماچے میں ڈسے ساں ضرور اساں کون ہے میں ڈسے ساں ضرور اساں کہیں دے پتریں تو سا جان دے وے قیدیاں کو کھانا سلاخاں دے تلوں مل دے جڑا مشکور نے سیدان دا کھانا رکھے نا سید دے چہرے تے جلال آئے فرمیندن یا شیخ الیہ پرے نکھر آج دروازہ کھول میرے قریبا جوانہ میں آدھرانا بھامے جو اجڑ گئے ہن تا عباس دے بھنے جے ہائے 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 بھامے جو اجڑ گئے ہن تا غازی دے بھنے جے نا سید دے چہرے تے جلالے میرے قریبا مشکور حیرانے آج اے بچہ اتنے جلال چ میرے نال گالی کریں دے ہون تک اتنا ڈر دہا میں کو دیکھے آئیں دے ہاتھ کمب دے ہن آج اتنی جرت نال ای دروازہ کھولا ونج کھڑے زندان سید رون دے علامنا چاہ دے اللہ نہیں سکدا اے مشکور آدھے بچہ جلدی کر جو آکھنے آکھ ای گرمی چ میں نہ کھڑ سکدا رو پئی مسلم دا یتیم تو ہی کلازہ نئے کھڑ دا ساکو سال ہو گئے
کوئی پتہ نہیں ابھردا کیر لے ہے لہدا کیر لے ہے۔ میں تیرے کل چند سوال پوچھنا چاہتا جلے قریب ہے نا فرمیندے نے دسا اتعارف محمد ان المصطفیٰ اللہ دے نبی کو جان دیں ادھے کیف العارف ہوا نبی میں کیویں نہ سنجانا ہوں میں تو دا کلمہ پڑھ دا جدہ پتہ لگے سنا میرے نانے دا کلمہ پڑھ دے کچھ حوصلہ بلند تھے فرمیندے ہن پرے نہ کھڑ تھوڑا قریبا اتعارف علی المرتضیٰ علی شہنشاہ کو جان دیں آدھے ہوا امامی او تا میڈا امام ہے جڑا پردیسی چ سجن ملن نا دکھ ود میں دن جڑا پتہ لگے سنا میڈا نانا ہی دا امام ہے وط شہزادہ بہوں رنے مشکور آدھے روندا میں دیں ڈسیں دا کچھ نہیں علی دا نا آدھے پرے نہ کھڑ میرے نال مٹی تے بہے میں اوکھا سوال کرنے اتعارف فاطمہ بنت محمد نبی دے دکھے پاسے آلی دھی زہرا کو جان دیں مشکور آدھے چھوٹا ڈیڈا شہزادہ تو کیویں جان دیں جو بطول کاؤنے اس ویلے تڑپئی رکیہ دا بچڑا فرمیندے تو میڈے کل پوچھ دیں اسا مسلم دے یتیم ہیں عباس دے بھنے جے ہیں علی دے نواسے ہیں او جوانہ قدمہ تے جھنے بڑا قصور کر کھڑا اسی جرمچ مشکور کو قتل کر دیتا گیا ہا جو مسلم دی جوڑی واسطے رستے کیوں کھولے نہیں میرا محترم پہلے آنکھیں میں گوشت زندان کھا گیا ہا جیڑا سال گرم پانی پیوے پورا سال خشک روٹی کھاوے بدن تے گوشت مک گیا ہا ہڈیاں دا ڈھانچے لڑکھڑاں دے ودن ٹر نہیں سکدے ونج بیٹھن دریا دے کنارے میرا محترم ایڈے ڈرے ہوئے سید ہن کوشش ہون دی آئی کہیں مسلمان دی سارے تے دید نہ پوے حارس دی بانی پانی بھرا نہیں دو چن جائیں چہرہ تے پیس دید حالت دیکھ کے سمجھ گئی ہے ہن سید چار حالتاں صاحب کتاب لکھیاں کیڑیاں کھولیاں چوٹیاں پھٹے ہوئے کرتے پیراں تے چھالے تے منہ تے تماچاں دے نشان صدقے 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 شلا دنیا دے غم مجھ کا جانا میں والا دا ہو سکتے کہیں جوان توجہ نہ کیتی ہوئے کھولیاں چوٹیاں پھٹے ہوئے کرتے پیراں تے چھالے منہ تے تماچاں دے نشان سمجھ گئی ہے غریب سیادن کہیں دی جھولی اجاڑی ودے ہو میری مالکہ خاندان تطہیر نال محبت کریں دیئے یقیناً کربلا برپا ہوئے اجڑے ہوئے سیادی وے جو لو تھوڑی خدمت کرے سی کوئی جو سہارا کوئی نہ 5-7 سال کیڑی عمرے ڈومیں بھیرا ٹر پین جدہ پتہ لگ گئے اس کنیز خدا کو جو مسلم دے یتیم ہیں چوٹیاں نویاں نس سونا لباس پوائیس مدت بعد مسلم دے یتیمہ ٹھڈا پانی پیتا ایک بستر بنایا ڈومیں بھیرا ایک بے کو ہان اللہ کے ایمیں سم گئن جی میں قرآن دے ورکے مل دیں ختم پیا کریں نا انہوں سارا دی اے بے حیا گھوڑا بھجیندہ رہ گئے ایک مسلم دے یتیم نہیں لدھے تھکا ہویا انعام و اکرام دے لالا چچ بڈھا ہویا گھر آئے بیوی کھانا رکھے نس کھادا پوچھ دیئے پریشان کیوں ہیں آدھے مسلم دے یتیم نہیں لب دے بہوں وڈا انعام رو پئیے کنیز خدا حیا نیوی آندہ کیڑا منہ بطول کو ونج لکھے سیں کیوں انہا غریب سیدان دے خون اچ ہاتھ رنگین کریں دیں میں تائیں میں کھڑا پڑھداں جی میں کاری قرآن دی تلاوت کریں دے جہندہ ذہن حاضر ہو سی او سمجھ ویسی غیرت علی قوم انہوں عالم خوابچ نبیاں دے سلطان نے
جناب مسلم کو آکھا ایڈویں بھرا خواب دے دے پین جنت دا اعلیٰ مقامے نبیاں دا سلطانے مسلم دے مونڈے تے ہاتھ رکھ کے فرمے دن آپ آ گئے جوڑی کتھاں چھوڑ آئے ہیں مسلم رو کے فرمے دن مولا کال ساڑے کلوں آ ویسن تو ساں سن کے ہائے کیتی ہے جیڑے تعبیر جان دہان او چپ رہن بھیرا رننے نہیں کمینے دے کنہ تے آواز گئیے بیوی کل پچھس نس ڈسایا چابی منگیس نہیں ملی تالا تروڑس اندھیرے چراغ بجھویا ہا ایک نظر کچھ نہیں آندہ اے زمین تے ہاتھ مریں دا آندے مریں دیاں میرے دیکھیں مریں دیاں این دے ہاتھ بھیراواں دے سار تے وانج لگیں پہلا سوال کر کے آدھے من انتما تساں کون ہو رو کے فرمے دن اساں تیرے مہمان ہیں جوان آسمان ڈھائے پوندا زمین پھٹ میں دی اے دوجا سوال نہ کرے ہا آدھے کہیں دے پترو سیدہ دن مسلم دے یتیم ہے جڑا مسلم دا نام ہے ایو جیاں تماچا مارے سڈویں بھیرا جھان گئن ایویں نکے نکے ہاتھ بن کے آدھن نمار اساں تا تیرے مہمان ہے او ظالمہ مہمانہ نال اے سلوک تا نہیں کریندہ اجرکم اللہ اجرکم اللہ بے شک جے کچھ جوانی دا نازے نرو بے رقیہ دی جوڑی دی غربتے او غیرت علی قوم تھوڑا مشاہدہ ہو سی جڈا وڈا بندہ چھوٹے کو تماچے مارے اون دا بھی آواز نہیں لگدا او چھوٹے چھوٹے ہاتھ اگوں اڑے دے او چھوٹے چھوٹے ہاتھ اگوں اڑے دے اے تماچے مرے دا بھیرا ہاتھ اگوں اڑے دے اجرکم اللہ اجرکم شلا دنیا دے غم مجھ کڑا نہ رویں اے تماچے مرے دا بھیرا ہاتھ اگوں اڑے دے ہان میڈے لفظ نہیں جڑے بزرگ بیٹھے وے قبلہ جاڑا سیب پردے ران دے ہان جڑائیں ڈٹھائے جو میں کو تماچے نہیں مارن دے دے میں نو معاف فرماویں ای رسیاں چاہ کے بھیراما دے ہاتھ بان چھوڑیں جڑا ہاتھ بنیج گئے نوات مرضی نال تماچے مریں دا آفرین آفرین اوشاللہ اپنے غمج کڑا نہ رویں ایویں تا لوگ اپنے جنازہ تے نہیں رو دے جی میں تو مسلم دی جوڑی تے پیا رو دے او میری قوم دا غیرت مندہ جڑا ظالم تماچے مار کے تھک گئے ظالم اے بھی میڈے لفظ نہیں جاڑا صاحب قبلہ پردے ران دیان این دے گھارچ ستونہ این دے گھارچ تھمباہا جڑا تماچے مار کے تھک گئے رسیاں چاہ کے بھیراما کو بان چھوڑے آپ سام گئے بھیرا ساری رات بدھے رہے اجرکم اللہ اجرکم اللہ شلا دنیا دے غمج کڑا نہ رویں میڈے لفظ نہیں قبلہ جاڑا صاحب پردیان ساری رات رقیہ دی جوڑی زندان ساری رات ڈویں بھیرا کھمبے دنال بدھے رہ گئے اجرکم اللہ شلا دنیا دے غمج کڑا نہ رویں وہ ایڈی محبت نال رقیہ دی جوڑی تے رومن والا غیرت علی قوم اگلے لفظی جاڑا صاحب قبلہ پردے ران دے ہان جڑا فجر ہوئیے ای کمینے نے آ کے رسیاں کھولیاں جڑا رسیاں کھولیاں نے ساری رات دے تھکے سید سجا سجے جھان گئے کھبا کھبے جھان گئے اجرکم اللہ اجرکم اللہ شلا دنیا دے
سجا سجے جھن گئے کھبا کھبے جھن گئے مینو ماں فرماویں روایت بڑی اوکھی پیا پڑھدا ایک کمینہ آدھے بھراوانو اٹھو ایویں چھوٹے چھوٹے ہاتھ بن کے آدھے نا اللہ دی قسم ہے ساری طاقت موک گئی اساں اٹھی نہ سکدے اساں اٹھی نہ سکدے مینو ماں فرماویں اے بے حیا آدھے اگر تساں نیوے اٹھی سکدے مینو اٹھاون دا ڈاند بھیراواں دیاں زلفاں چا ہاتھ پاتا ایسا بھیرا پیر زمین دے مرے دے آدن لگ دے نہیں مرے دے آدن لگ دے نہیں مرے دے آدن لگ دے نہیں جڑا دروازے دے نیڑے گیا ہے چھوٹے نو دھکا مارے پیشانی پھٹ گئی ہے بھیرا کو آدھے کپڑا دے میڈا خون نہیں رک دا اجرکم اللہ چلا دنیا دے غم کدا نہ رویں بڑے حوصلے دے نال اجرکم اللہ چھوٹے بھرا نو دھکا مارس پیشانی پھٹ گئی ہے بھیرا کو آدھے کپڑا دے میرا خون نہیں بھی رکدا اللہ اکبر حوصلے نال جوانا میں چاند 17 بیئیں تینوں سناونا چاہدا جڑا غریب سیدہ کو گھن آیا ہے ایک کنیز خدا گوا لیا دیے ظالمہ آپے تانا نئے میں مہمان بنے دی رہے ہائے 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 کیوں میرے مہمانہ کو ودا مرے نئے بیوی کو تلوار مار کے زخمی کی تیسا ایدی 4 سالان دی دھیے جیڑی مقام دی چھات تے چڑھ گئی ہے دوئے ہاتھ سار تے رکھ کے بھج دی ودیے آدھی ودیے لوگو کہیں دا واس لگے ہاں سادے مہمان پہ مری اجرکم اللہ اجرکم اللہ دنیا دے غمج کڈان رویں بس آخری جملہ غیرت علی قوم نوکر کو تلوار دیتی ایس وانی نا دا سر تن نالوں جدا کر جدا نوکر ٹوران لگ گئے حبشی غلام سید تور ایدے چہرے دو دے دہان حبشی غلام آدھے او بچے کچھ پوچھنا چاہتے ہو سیدہ دنہا اے ڈسا بلال کو جان دائیں ہائے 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 تیرے جگری طاقت نہیں تو کینے مسائب سن سکتے ہیں اس ویلے حبشی غلام آدھے بلال ساری قوم دا بزرگا اساں اون دی عزت کریں دے ہیں اس ویلے حبشی آدھے او بچڑے تساں ڈساؤ تساں بلال کو کیویں جان دے وے سن سے تڑپن سیدہ دن او سادے نانے دا معزن ہا او بانگا دین دا سادہ نانا نماز پڑھیں دا اجرکم اللہ اجرکم اللہ شلہ دنیا دے غم کدا نہ رویں نحنو من اطرت نبی کا سا تیری نبی دی اولاد ہیں سادے خون چاہت رنگین نہ کر اسا مسلم دے یتیم ہیں علی دے نواسے ہیں غازی دے بھڑے جے ہیں نوکر تلوار سٹ گئے پتری تلوار سٹ گئے انعام گھننا ہا دیر پئی ہون دی آئی انہوں غصہ آیا ہے جڑے زوار بیٹھے نا تو کوئی علم کوفے کنو فرات کتنا پاندے اے آپ گھوڑے تے چڑھے رقیہ دی جوڑی بھج دی رہ گئی اجرکم اللہ چلو دنیا دے غمج کا دہنہ رو میں اجرکم اللہ تیری محبت پئی پڑے دیئے تاریخاں خاموشیں علماء دے کلم رک گئن کیڑے رنگ نال سیدہ کو نیر فرات دے کنارے گھن گئے منظر عجیبہ ساریاں گالی نہیں پڑھنا چاہتا تلوار چاہیے ایسا چھوٹے دی گردن تے گیا ہے وڈے آ کے گردن چا رکھیے آدھے پہلے میں کو مار
تیرے جگر جی طاقت ہی کوئی نہیں، تو اگلا جملہ کی میں سن سیں وڈے دی گردن تے رکھی ہے سو چھوٹے نے آ کے گردن چا رکھی ہے وات چھوٹے دی گردن تے رکھی ہے سا وڈے نے آ کے گردن چا رکھی ہے ایدہ مزاج بڑا سختا جی میں چھوٹے دی گردن تے وڈا گردن رکھی پیا میں نو معاف فرما میں ای پاسے نالو خنجر چایا ہے بھیرا دی گردن تے ضربہ مارنی اشر اجرکم اللہ اجرکم اللہ شلا دنیا دے غم مجھ کا ڈانڈا رہوں میں بھیرا دا سار تن نالو جدا ہو جائے ای کمینے نے سار رکھا ہے لاش چاک فرات چا سٹی ایسا آدھے جدہ میں واللہ میں ڈٹھائے عجیب منظارہ چھوٹا بھیرا وڈے دی رات منہ تے بیٹھا لیندہ مایا کہے شہزادہ کے پیا کریں ہے آدھے بھیرا دے قتل دا گواہ پیا بندا ای کمینے تانا مارا آدھے تیرے قتل دا گواہ کون بنسی شہزادہ چپ ہوئے یا پاسے نالو زہرا دا وین آیا ہے نہ گھبرا میرا غریب بچڑا ای کو آنکھ میرے قتل دی گواہ میری امری زہرا